او آندا پیا اس، مینوں پٹھیاں نہ دتے، منگے گیا موں تے کڈھیاں گالیاں آسوں۔ ٹھیک ہے نا؟ اج آندا پیا تے ہن بنائینے آپاں رل تے۔ یار، اے جیہڑا ویندا پیا نا، انہاں دی ساری مارکیٹ۔ اچھا۔ تے میں ایہدی دکان ہے رن۔ صحیح ہے۔ بڑا کرایہ لے لویا ہے، گل ہی تاں نہ کڈھیا۔ اج آندا پیا، آ اینوں رل کے بنائینے۔ چلو، آندا پیا۔ This could be good for me. راہ ہی بڑے خراب ہو گئے۔ Lately I was feeling like I کھلو نا۔ کھلو نا۔ اے۔ تیرے کول میں، ٹھیک ہے یہ۔ او کے گل ہے؟ او بڑا ذلیل۔ سائیں کھلو، سائیں کھلو۔ کتا بنا، پتریر خیر ہے؟ او تینوں بڑا ہی سالا۔ ہاں، اوئے، اک منٹ۔ ہاں، تے توں کون ہونا؟ توں جا یار، پتریر، توں چل۔ میں کر لیندے نال۔ او کیوں نہیں بڑا ہی کھلیا؟ بڑے پٹھے لون گئے سے، پٹھے نہ دتے، اس تے گال نہیں جوڑ گیا۔ توں؟ بڑیا میں ایہدی رہنا مارکیٹ وچ۔ اچھا۔ بڑیا کرایہ لے لویا، اک گل ہی تاں نہ کڈھیا۔ چنگا کیتا نے مایا نا، چنگا کیتا نے بناؤ۔ ہور ہی تانوں ٹکرے نہ کدی۔ نہیں، ہن جھلے صحیح کدا، اج توں آ گیا ہے۔ نہیں، او اک گل آئی۔ چنگا کیتا نے تساں۔ ہاں؟ ٹھیک۔ ہاں۔ اج میرا پتریر نمدا نا، آج تاں شریکڑا۔ باقی چھوہرا مینوں بڑا بھنیا، بڑا ماریا نے۔ اوئے ہوئے ہوئے۔ آ گل سن لے، ہلو جا۔ منہ بھن دساؤں۔ بڑے کوئی ساہ ہی کڈھو گے، میری پچھلے ماریا۔ تے ہن توں ہتھی پون آیا کھلا۔ اے مینوں دس، ہیں؟ کہ کدوں دا توں ماہر بنیا ہویا؟ اساں تاں میرے دادا، پڑدادا، شڑدادا، اے رقبے سارے انہاں دے آ۔ اے تینوں شرم نہیں آندا؟ کی شرم بڑیا، میں سر چولا لائی ویندا۔ اگلی وار سوانیاں اتھے پٹھے وڈھن آئے تے انہاں دے نال توں بکواس تے پٹھے الٹے سدھے گلاں کریندا رہیا۔ تساں گھر دے نوں ڈک کے رکھو۔ ڈک کے رکھو۔ تیرے بنے تے نہ وے لگاں تے۔ تے نہ وے تہاڈے اپنے کدے ہور دے بنے ویندے، اتھاں ہی ساگ مونج کیتے، گنے بھنی ویندے، اتوں کے کے نقصان کیتے۔ میں منہ تے میرے ساؤں وڈا ماہر دا رنگ ویکھ۔ ایندا ہی ہو جے بکواس، میں تینوں اج چھل تے ونجنا۔ سمجھے؟ اوئے، اوئے، ماری نہ پیا میں۔ اوئے، گل سن۔ میں تینوں اج آہدا پیا۔ اگے نہ میں۔ اوئے، اوئے، چھوڑ۔ ہٹ جا۔ کالے بور۔ ہٹ جا، مارن دے نوں۔ چھوڑ۔ رنگ نہیں ویکھیا دا۔ او پتریر اٹھی وے نا، خیر ہے، کدوں ہر بندے توں کھلے جھلیندا وندا۔ اتوں اٹھی۔ اے پتریر ہے تیرا؟ ہاں، پتریر ہے، تینوں کئی تکلیف ہے؟ اوہ ہو ہو ہو۔ پتریر۔ تماشا نہیں ویکھیا۔ پتریر توں گھر ٹرے نا۔ اج تیرا پتریر نمدا تے میں دی۔ میں کر لینا نا، توں جاوے نا گھر۔ گھر جا۔ اور آوے نا، اے۔ تینوں کیوں ماری کھلا؟ بڑا اتھے بنیا تے سوانی آمدے تے انہاں دے نال تماشا بنایا ہویا اس نے۔ چنگا چھلنا آیا، توں ہی تے بے وقوف ہاں۔ میں جنی آ کے تینوں چنگا بناوݨ آئے۔ تیری ککھ بھننی آئی توں۔ مڑدا میں لیٹ آویں آ نا، میں سٹاں دے آویں آ۔ میں نا رکھ کے کٹنا آیا۔ میں تینوں آہدا پیا۔ اے میں تینوں ہک ہور دساں۔ ہاں۔ میں تے آ کے نا اتوں پتریر ہے میرا۔ ہاں، ہاں۔ اے کدی تینوں ٹکرے۔ چنگا رکھ تینوں بناوݨا ہے۔ میں تینوں پیا نا، میں تینوں سدھا کر کے دیساں۔ ٹھیک ہے۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ پتریر ہو۔ یہ ہر بندے نال تیرا رولا بنیا کھڑا، تے ہر بندہ تینوں چھلی ویندا ہے۔ اتھے چلے نا کھوہ تے، میرے کول بہن تے جھٹ باہو۔ آسے لکھ پئی ہووے، توں میرے پیو دا پتر ہے، بادشاہ بندہ یار۔ او تیری آس تاس میں نہیں کرنی تے کہہ کرنی؟ ٹر اتھے اگاں بہن تے چلے نا۔ واہ پتریر واہ، بڑا بزرگ توں بندہ ہے۔ اوئے ایڈے توں باہو یار۔ باہو، باہو، توں ساڈا وڈا ہے یار، افسوس والی گل ہے۔ اوئے ہوئے۔ تے لعنتاں بندے تینوں کٹیندے ودن، گھر وچ سنبھال ہی کائے نہیں، اوہی تینوں چھلی کھڑے۔ ہور سنا، طبیعت سی ٹھیک ہے؟ تے کی ہے رولا انہاں نال گھتی رکھنا تے انہاں نوں، انجے تینوں چھلی کھڑے ہوندے۔ بس عالم لوہار آکھیا ہئی۔ ہاں۔ کہ خون پگھردا نہیں سکیاں بھرا جیا۔ میریاں باہواں ہوندیاں، میرے کوئی بھرا ہوندے، تے اج انہاں کولوں پچھے نا، او جیہڑا بٹن جے ہئی، کرایہ میں لوݨ گیا تے عادتاں کریندا اے۔ تے ہݨ میرے ہتھیں پے گیا۔ اوہنوں پتہ ہے نا میرے اگوں مگروں کوئی نہیں۔ او کوئی نہیں، میں بیٹھا نہیں یار، افسوس والی گل ہے پتریر، ایہہ کوئی پچھݨ والی گھر ہے، تیرا گھر ہے یار۔ توں مینوں دس، انہاں دے نال میں آپے کر لیساں۔ مینوں ایہہ پولیس والے کولوں ڈر لگدا۔ میں انہاں نوں ونج آکھاں میں انہاں ماریا۔ ہاں۔ اوہ مینوں مار۔ ہاں، ہاں، توں سیاݨا سدھا بندہ۔ اچھا، ہور؟ میں تاں نہیں جاندا۔ چلو، انہاں دے نال کر لینے آں۔ باقی میری سݨ، توں بندہ جیہڑا مینوں بچائی امنا۔ او میرا توں خون ہے، لکھ پئی ہووے، پتریر آئے، ہکے نسل چوں آئے، بادشاہ ایہہ کرے نا یار۔ تے تیری جتنے رقبے تے تیرے اتنی دکاناں مارکیٹاں، تے موہنی بندے کولوں لتے جھلنے یا تیرے ہݨ قبر وچ لتاں ہن۔ اللہ دے بندیا، توں بہو اتھائیں میرے کول بہو، کھا پی، تیرا گھر ہے، خدمت کروا اپݨی۔ بادشاہ بندہ، ودا جا تے لتے جھلے۔ میری ہک گل من بھائی۔ ہاں۔ مینوں نا، میں بندیاں دی اکھ چ آ گیا۔ ہر بندے مینوں ماری رکھنا۔ پیسے پا لے ہوئے، کدی توں ہی کوئی مار گھتیسیں۔ تے جتنا رقبہ ہووے نا۔ ہاں، اتنے دشمن بݨ ویندے ڈھیر بندے۔ پتریر گل سݨ۔ ہاں۔ چاندی کوئی نہیں کھمدا، ہاں۔ نہ کوئی سونا کھمدا۔ کھمدا اوہ روٹی۔ میں روٹی تیرے کول کھاندا رہساں۔ تیرا گھر یار، اگے کدی اساں تینوں نہ کیتی تو دی باقی یار۔ میرا ہمدرد، توں مینوں بچایا، تینوں میرا احساس ہویا۔ او یار، ایہہ تے روݨ والی کوئی گل ہے یار، افسوس والی گل ہے۔ خیر ہے، اے تیرا گھر ہے دی یار، راتی آ توں تھائیں بہو۔ واہ بھائی واہ۔ توں انج کر۔ ہاں۔ میرے نال چل۔ اچھا۔ میں تینوں انگوٹھا لا دینا۔ اے رقبے، مارکیٹاں، اے توں اپݨے ناں کرا لا، میں تیرے گھر اوئے اللہ تیری زندگی کرے یار، اساں لالچی بندے نہیں۔ تے مینوں اے تیری جائیداد نال کوئی نہیں، آخر لکھ پیو اے۔ ہکو کجھ جبار والے جائیداد نال لالچ کوئی نہیں، جے توں آہدا پیا ہے۔ چلو یار، جے تیری خوشی ہے تے میں چلو تیرے نال وینا، لیکن لوڑ دی کوئی نہیں۔ لیکن اٹھی مڑا سا چپیاں چلنے آں تے پر لا دے۔ چل۔ ہاں۔ ہݨ میرے نال رقبہ نہ ہوسی نا، مڑ میں ویکھساں مینوں کیویں مریندے۔ نہ ساگ ہوسی، نہ کوئی کھوسی۔ او نہیں، خیر ہے۔ نہ کوئی مینوں مریسی، نہ دکاناں ہوسن، نہ میں کرایہ منگساں، نہ مینوں کوئی مریسی۔ ہور سناؤ۔ ٹھیک ہے۔ او راکٹ ویکھ، جویں توں آکھیا ہئی، اونجے مونجی کیتا، ہر شے کیتی۔ انگوٹھا لوا لے، اے رقبہ سارا ہن تہاڈے بھرا دا ہے۔ جی ہاں۔ کھل کے کھاؤ پیو۔ فخر ہے سانوں جی۔ ہاں، نت آیا کھلوندا ہے میرے کول کرایہ منگے۔ مجھ آئے ہن منگن ہی نہ۔ جائیداد تاں رہ کوئی نہیں کوئی۔ جی ہاں۔ ہن بس سچ۔ بدمعاشی کرنی ہے، سوانیاں ہون پئیاں۔ ہاں۔ آ کے ہٹ جاؤ، ہٹ جاؤ، میرا رقبہ ہے۔ کوئی نہیں بڑے، تہاڈے بھرا دا رقبہ، او تاں کوئی نہیں۔ او خیر ہی نہیں، خیر کی؟ پتریر، اے کی ہے؟ اوئے میرا دوست ہے نا۔ کس قسم دے دوست ہن؟ گل سن، میں تیرے نال چنگا کیتا کہ میں ضعیف ہاں، میں رقبہ تیرے ناں لا دتا تے میرے دشمناں نوں اپنے کول بائی بیٹھا، جنہاں میرے لتر مارے۔ میرے دوستاں نوں دشمن نہ آکھ، تے میرے کول نا خراب نہ ہو۔ جے بہنا ہی تے 2 منٹ بہہ جا، نہیں تاں راہ تے نکلیا ونج۔ میں انہاں دے دند بھنیساں، ہک ہک دے۔ اگے تے تینوں انہاں آئی نا چھڈ دتا تے انہاں تینوں پویں مار گھتنا۔ تے اتھے ہن ٹائم نہ اپنا ونجا، جا اتھوں، جا ٹر جا۔ میں کدے جاواں؟ اوئے اپنا کم کر، جنہاں دکاناں دا کل تائیں مالک آؤ نا، انہاں دکاناں توں منگ پن تے اپنا گزارا کر۔ ہک گل ذہن اچ تیرے نہیں رہی۔ شریک بھاویں نکا جیہا بال ہی ہووے نا، شریک شریک ہوندا ہے۔ تے ایہہ گل تیرے ذہن چوں نکل گئی ہے۔ توں کے سمجھیا کہ میں تینوں اتھے اپنے سینے نال لا لیساں؟ تے ایہہ تیرے نال ہمدردی میری اتنے تائیں رہی ہے جتنے تائیں تیرے رقبہ تیرے ناں آئی۔ ایہہ ہن ہر شے میرے ناں ہو گئی ہے۔ او نہ ہووے کہ میں تینوں ہن اتھوں دھکے مار کے کڈھ دیواں۔ باعزت سر ہیٹھاں کر کے تے اتھوں نکلیا جا۔ ایہہ گل ذہن رکھیں تے آئندہ اس پاسے منہ نہ کریں۔ میں تیرے گھر نہیں رہ سکدا، روٹی تاں کھاونی ہے۔ او میرے گھر ہن تیرا کی رہ گیا؟ جس واسطے تینوں میں بہنا ہوں۔ او ہر شے میرے قبضے چ اے۔ ہن جا کے انہاں دکاناں تے منگ، پن تے اپنا گزارا کر۔ ہیں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔